سنا جس کسی نے کلام محمد صلی اللہ علیہ وسلم، سنا جس کسی نے کلام محمد، ہوا دلوں جاں سے وہ غلام محمد، ہوا ہے نہ ہوگا میسر کسی کو، ہوا ہے نہ ہوگا میسر کسی کو، بلند اس قدر ہے مقام محمد صلی اللہ علیہ وسلم۔ پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سارے دا سارا قرآن ہی نا میرے پیغمبر دا شان بیان کر رہے ہیں، میرے پیغمبر دا اخلاق بیان کر رہے ہیں، میرے پیغمبر دا رویہ بیان کر رہے ہیں۔ تسی آکھو گے کتھے لکھے ہیں؟ آئیے ذرا حدیث مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے غور کیجئے۔ کسی نے آکے نا میری اور تہاڈی اماں جان سیدہ عائشہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا دے کولو پوچھے آمنہ دے لال دے اخلاق دے بارے صلی اللہ علیہ وسلم، تے میری اور تہاڈی اماں جان سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کان خلقہ القرآن، کان خلقہ القرآن، کیا تو قرآن نہیں پڑھیا؟ سارے دا سارا قرآنی میرے نبی دے اخلاق دیاں گواہیاں دے رہے ہیں۔ میرے بھائی، میرے پیغمبر بچپن دے اندر بھی سب نالوں اعلیٰ، بچپن دے اندر بھی اللہ نے عظمتاں عطا کیتیاں تے شاناں عطا کیتیاں نے۔ ویکھو نا ذرا میرے نبی نو اللہ نے کتنیاں عظمتاں عطا کیتیاں نے، کنیاں شاناں عطا کیتیاں نے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دنیا تے تشریف لے آئے نام تے دنیا دے اتے آئے تے محلے والے، برادری والے، قبیلے والے اے سارے کہن لگے عبد المطلب میرے نبی دے دادا جان نے، اے سارے آکھن لگے عبد المطلب داسنا اپنے پوتے دا نام کی رکھے آئی؟ عبد المطلب فرماندے نے میں اپنے پوتے دا نام محمد صلی اللہ علیہ وسلم رکھے ہیں۔ اے سارے حیران و ششدر ہو گئے، پریشان ہو جاندے نے تے کہن لگے نے نوائی نام سنے آئے ہے تے اے عربی دا لفظ ہے تے اے عربی ہے، لیکن آج تک کسی نے نام نہیں رکھے، بڑا عجیب نام ہے۔ اور یارو محمد دا معنی اے وے، میرے وال توجہ کرے آجے، محمد دا معنی اے وے کہ جدیاں سارا جگ تعریفاں کرے، عرشاں والا رب بھی تعریفاں کرے۔ اللہ اکبر، اللہ اینا پیارا نام ہے، اینا محبت والا نام ہے۔ اللہ دی قسم ہے میرے نبی دا نام اینا پیارا ہے، میرے نبی دے نام وچ روب بڑا ہے، میرے نبی دے نام وچ عظمتاں بڑیاں نے، میرے نبی دے نام وچ شاناں بڑیاں نے۔ میں قربان جاواں میں مردہ نام لے آ جائے سینے ٹھنڈ پہ جاندی ہے، نبی دا نام لین لگا درود پڑھیا جے جناب محمد صلی اللہ علیہ وسلم چھڑ دے او گوڑیاں نو، توجہ میرے وال کرے آجے، میرے پیغمبر دا نام کتنا عالم۔ ایک شاعر نے اپنے انداز دے نال ترجمہ فرمایا نام، فرمان لگے نے محمد
دے دادے تے بابے، محمد دے بابے تے دادے، چاچے تے تائے، محمد تا 7 دن دے ہوئے تے آئے۔ انہاں آکھیا نام محمد نام بڑا عجیب ہے۔ انہاں دے دادا عبدالمطلب کہن لگے ایویں کرو نام جدوں میرے پاک پیغمبر جناب محمد 7 دن دے ہوئے نام۔ انہاں آکھیا آؤ میرے گھر دعوت واسطے آؤ، میں اپنے بچے دا عقیقہ کرنا چاہنا وام۔ اے سارے رشتے دار کٹھے ہو جاندے نے، سارے برادری والے کٹھے ہو جاندے نے، سارے قوم قبیلے والے کٹھے ہو جاندے نے۔ محمد دے بابے تے چاچے تے تائے، محمد تا 7 دن دے ہوئے تے آئے، کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے، کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے۔ محمد دے دادے نو کہندے نے سارے، عبداللہ دی بن کے نشانی جو آیا، عبداللہ دی بن کے نشانی جو آیا، کی نام لڑکے دا رکھیا رکھایا، دادے نے سن کے اگوں اے سنایا، پوتے دا نام محمد ٹکایا۔ کہو صلی اللہ کو، پھر کہو صلی اللہ کو۔ جنہ دے منہ زبان او محبت نال نبی دے نام تے درود پڑھے، او پیار نال نبی دے نام تے درود پڑھے۔ سپیکر تہاڈا نہیں چلدا تے کوئی گل نہیں، میرا گلا ساتھ دے گا۔ تسی محبت دا ثبوت دینا ہے، پیار دا ثبوت دینا ہے۔ او سونیا میرے پیغمبر دا نام آئے درود محبت نال پڑھنا ہے، میرے نبی دا نام آئے درود پیار نال پڑھنا ہے، خلوص نال پڑھنا ہے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دادے نے سن کے اگوں اے سنایا، پوتے دا نام میں محمد ٹکایا۔ محمد تا سنیا تے پہ گئے کوکارے، محمد تا سنیا تے پہ گئے کوکارے، محمد دے دادے نو کہندے نے سارے، محمد دے دادے نو کہندے نے سارے، عبدالعزا رکھو یا عبدالمنادے، تدوی ہندی کوئی گل باتے، دادے نے سنیا تے اندر صدائے، دادے نے قوم قبیلے والے لوگ کہنے لگے عجیب نام رکھے ہے، عبدالعزا رکھ دو یا عبدالمنادے رکھ دو، تو عجیب نام رکھے ہے۔ اللہ اکبر اللہ۔ تے دادے نے سنیا نا تے سارے انو اندر بلایا، تے اندر بلا کے دادا والا کی کہن لگا، دادے نے سنیا تے اندر صدائے، محمد نو گودی اٹھا لے آئے، کہن لگے سجنو لو تلیاں تے چکو، سجنو لو تلیاں تے چکو، میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو، میرے سونے پوتے دا مکھڑا تے تکو، جنوں تک تک نہ رج دیاں اکھاں، میں نام دسو محمد نہ رکھاں، صلی اللہ علیہ وسلم یا حسن محمد۔ جب سردار عبدالمطلب نے اپنے محمد بھتیجے نو اٹھایا باہر لے کے آئے نے، انہاں قوم قبیلے والیاں نے ویکھے برادری والیاں نے ویکھے، جدوں میرے نبی دے حسن دے نظراں پیاں، جدوں میرے نبی دے چہرہ پر انور تے نظراں پیاں، محمد یا حسن یا حسن محمد دے کیتے نظارے، یا حسن
محمد دے کیتے نظارے کوئی گل بات نہ کیتی تی چپ ہو گئے نے سارے اللہ اکبر اللہ میرے پیغمبر دا مکھڑا تے او مکھڑائے میرا پیغمبر چہرہ اٹھائے اللہ قبلہ تبدیل کر دے وے فرمایا قد نرا تقلبا وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاہا او سونے عام کیڑی کیڑی ادا میں اپنے نبی دی بیان کرام کیڑی کیڑی میں ادا اپنے پیغمبر دی بیان کرام اگر میں اپنے پیغمبر دے ہتھاں دا تذکرہ کرام تے قرآن کہہ رہے ہیں وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ اگر میں اپنے پیغمبر دے والاں دا تذکرہ کرام تے قرآن ترجمہ کر رہے ہیں او سونے عام اگر میں اپنے پیغمبر دی زبان دا تذکرہ کرام تے قرآن گواہیاں دے رہے ہیں وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى میرے پیغمبر بولن تے قرآن بول اٹھے کیڑی کیڑی ادا میں اپنے پیغمبر دی بیان کرام میرے پیغمبر دا سینہ دے باری آئے تے قرآن اعلان کر دے وے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک سونے عام میرے پیغمبر دے سینے دا تذکرہ آئے تے قرآن بول اٹھے علم نشرح لکو سینہ میرے پیر دا علم نشرح لکو سینہ میرے پیر دا ود کا ستوریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی لنگ جاوے اوہ گلی مہکا گیا جگاں دا او پیر سارے جگنو جگا گیا اللہ اکبر اللہ آئیے میں اپنی باپ دی طرف آنا چاہنا محترم جناب قاری افضل صاحب کہہ رہے سن آج قاری صاحب شان مصطفیٰ بیان کرنا اخلاق مصطفیٰ بیان کرنا انج سمجھ لو میں اپنے نبی دی سیرت دا تذکرہ کرنا آیا اپنے نبی دے حسن دا تذکرہ کرنا آیا اپنے نبی دے میں سینہ پاک دا تذکرہ کرنا آیا او کائنات دے لوگوں میرا پیغمبر انیا شانہ والا ہے میرا پیغمبر انیا عظمتہ والا جے میں انج کہا کرنا ماں ایک قرآن پاریاں والا قرآن ایک قرآن رکوعاں والا قرآن اے قرآن ایک قرآن آیتاں والا قرآن ایک قرآن زبراں تے زیراں والا قرآن اے تیاں پاریاں دا مجموعہ قرآن جڑا میں تے تو پڑھنے تے بیکھنے میں انج کہا کرنا ایک قرآن تیاں پاریاں والا قرآن ایک قرآن مدینے دیاں گلیاں جب پھرن والا کالیاں زلفاں والا قرآن تے او دا نام محمد گنگے نہ بولے ہو باقی سارے بولو جناب محمد صلی اللہ علیہ وسلم پتہ نہیں تو آڈے پینڈ دا رواج ہے کہ اگر انڈیا پاکستان دا پچھلے دنہ جو میچ ہوئے نا گسا نہ کرے آجے انڈیا پاکستان دا میچ لگا ہوں نا تے تیری میری آواز پرا چوک تک جانی سی پتہ چلنا سی جناب بابر اعظم نے چھکا مارے ہے شاد افریدی نے چھکا مارے ہے فلاں نے چھکا مارے ہے ہر مجلس سے گال ہونی سی ہر بندے نے گال کرنی سی پر سونے عام میرا دل جل دئی میرا دل سڑ دے تو اپنے آپنو محب مصطفیٰ تے آنے عشق مصطفیٰ تے آنے نبی نال پیار دا دعویٰ تے کرنے محبت دا دعویٰ تے کرنے پر تیرے سامنے جدو آمینہ دے لال دا نام آ جائے تیری آواز مسجد دے سین تک نہیں جام دی میرے بھائی غصہ نہ کرے آجے نبی دا نام آئے محبت نال درود پڑھیا کر پیار نال درود پڑھیا کر عقیدت نال درود پڑھیا کر چاہت نال درود پڑھیا کر اے دے
میرے پیغمبر دے نام تے درود شوق نال پڑھیا کر جناب محمد صلی اللہ علیہ وسلم. اخلاق دی اگر ویکھیے تے میرے پیغمبر دا اخلاق سب نالو اعلیٰ. قرآن گواہیاں دے رہے ہیں میرے نبی دا اخلاق کتنا اعلیٰ ہے, کتنیاں عظمتاں والا ہے. لوگاں نے پتھر مارے, لوگاں نے گالیاں کڈیاں, لوگاں نے برا بھلا آکھیا, گل وچ کپڑے پا کے وٹ چاڑے, لوگاں نے گندیاں اوجریاں رکھیاں, لیکن میرے پاک پیغمبر اتنیاں عظمتاں والے نے کہ میرے نبی نے انہاں لوگاں واسطے دعاواں کر دتیاں نے, ہدایت دیاں دعاواں کیتیاں نے. اللہ اللہ کون میرے مصطفیٰ علیہ السلام نے, میں قربان جاواں میرا پاک پیغمبر اتنیاں عظمتاں والا ہے. سونے میرا نبی جتھوں لنگ جائے اوتھے خیر ہو جاندی ہے, اوتھے برکت ہو جاندی ہے. آئیے ذرا شان سننا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے نبی نے جدوں مکہ چھڈیا تے مدینے والی ہجرت دا ارادہ کیتا نا تے سفر دے اندر میرے نبی دے نال ابو بکر نے ایک جھونپڑی میرے نبی نو نظر آئی ہے. اے ام معبد دی جھونپڑی ہے. میرے آقا فرماندے نے ابو بکر جانا جا کے پوچھ کوئی کھان دا سامان ہے تے پیسے لے کے دے دوے. اے ماں کہن لگی ہے تسی اینے سونے چہرے والے جے, انیاں اچھیاں اچھیاں گلاں کر دے جے, اگر کوئی کھان دا سامان ہوندا تے میں تانوں انجی دے دیندی. تے میرے نبی دیاں نظراں ایک بکری وال پہ جاندیاں نے. اے بکری سکی تے سڑی بکری ہے, دودھ کوئی نہیں دیندی. تے میرے پاک پیغمبر فرمان لگے اما اگر اجازت ہوئے نا اے بکری دا دودھ چول ہے. اما کہن لگی عجیب گلاں کر دے جے, میں کہہ رہی ہاں ابو معبد میرا خامد بکریاں لے کے باہر گیا, اے بکری دودھ دین جوگی نہیں. تے اما نے سوچیا مہمان آئے نے کتے ناراض نہ ہو جان. ماں کہن لگی ہے چلو کوئی گل نہیں چولو جے چوئی جاندی جے. تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی نا بکری دے کول گئے, بسم اللہ پڑی, بکری دے کانڈ تے ہاتھ پھیریا تے تھنا نو ہاتھ لایا. خدا دی قسم میں حدیث پاک اندر پڑھیا کہ بکری دا حوانہ دودھ نال پر جاندا ہے. اتنیاں برکتاں والا میرے پیغمبر دا ہاتھ لگے ہیں تے بکریاں دا تھن جڑے اے دودھ نال پر جاندے نے. اللہ اللہ میرے آقا فرماندے نے کہ جا کوئی برتن لے کے آ. اے ہن جناب کھانے والدہ بازار دے ہے کوئی نہیں سی, جتوں کوئی کڑا لے کے آ جاندی, جتوں کوئی دابڑا لے کے آ جاندی. اے جناب کوئی اور وڈا برتن لے کے آ جاندی. ماں جنگل بھی آبان چ بیٹھی سی, ایک کولی یا پیالہ لے کے آئی نام. میرے پیغمبر نے اپنے رحمتاں والے ہتھاں نال دودھ دھویا, میرے آقا نے ماں نو پلایا. آقا فرماندے نے ابو بکر پہلے مائی نو پلا, ابو بکر پہلے ماں نو پلا. اللہ اللہ میرے آقا نے پہلے ام معبد نو پلایا, پھر ابو بکر نے پیتا, پھر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پیتا. اے دودھ پی لیا, میرے آقا چلے جاندے نے. سنیا جے شان مصطفیٰ عظمت مصطفیٰ, اے دودھ پی کے تے چلے جاندے نے. رات جدوں ابو معبد گھر اندر آیا نا, ابو معبد آ کے کہن لگا انج لگدا جے میں ساڈے گھر کوئی آیا سی, ساڈے گھر کوئی آیا سی. انج لگدا جے میں کسے دا چکر لگا. اے کیویں ہو سکدا جیڑی گلی مصطفیٰ گزر جان لوگاں نو پتہ ہی نہ چلے. اج دا پیر تھوڑی ہے, پیر گلی وچوں گزرے ہے, نہ مائی رہنی سی تے نہ بکری رہنی سی. اے پیر
اووے جدا نام محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرات توجہ میرے وال کرے آجے، میرے پاک پیغمبر چلے گئے تے ابو معبد پوچھ دے انج لگ دے کوئی آیا سی، اماں جی ایمان لگیاں ہاں آیا تے ہے سی، وہ بڑا اچھا سی، بڑا باوقار سی، بڑا سونے چہرے والا سی۔ میں معبد دا خامد پوچھن لگا او دا کوئی نام پتا، او دا کوئی ٹکانہ کیوے؟ میں معبد کہن لگی او سونا ہی ایڈا سی میں نا پوچھنا ہی بھول گئیاں، او سونا ہی ایڈا سی میں تے انہوں تک دی رہی ہاں، او دا نام پوچھنا ہی بھول گئیاں۔ تے معبد نو کہن لگے او دا کوئی حلیہ تے پتا ہوئے گا، او دے قد کاٹدا تے پتا ہوئے گا۔ تے معبد نے قربان جائیے عربی الفاظ دے نال ہمارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا حلیہ دسیا نام۔ اے سنیا جے ذرا میں پنجابی چ گل کر رہا ہاں اور پنجابی چ دس کے جانا چاہنا ہاں۔ اماں جی فرمان لگیاں نہ او بہتا لمبا سی، نہ او بہتا چھوٹا سی، نہ او بہتا موٹا سی، نہ او بہتا پتلا سی، او دے وال انج سن کنڈے پہ کٹ دیاں سن، او دیاں زلفاں موڈے پہ کج دیاں سن، او دے دند ایویں سن جویں چمبے دیاں کلیاں ہوندیاں نے، او دی گردن ایویں سی جویں تلوار دی سرائی ہوندی ہے۔ اللہ اللہ معبد آندی ہے وے کی پوچھنا او جدوں بولدا سی، جدوں چپ کر کے بہندا سی بڑا ہی باوقار لگدا سی، بڑا ہی عزت والا لگدا سی، تے جدوں بولدا سی موتی رولدا سی، جدوں بولدا سی موتی رولدا سی۔ کیوں نہ بول دے میرے پاک پیغمبر جناب محمد، قرآن جو کہہ رہے ہیں قرآن وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ پھر کہہ دیو سبحان اللہ، او برف دے او گولے او پھر کہہ دیو سبحان اللہ۔ اللہ اکبر اللہ۔ آئیے ذرا توجہ کرنا میرے بھائی، میرے پیغمبر دا خلاق اتنا اعلیٰ، میرے پیغمبر دا رویہ اتنا اعلیٰ۔ میں قربان جاواں آمنہ دے لال علیہ السلام نے مکے اندر لوگاں نو دعوت دیتی ہے۔ میں دو گلاں کر کے گل مکان لگا جے، ذرا گوڈے چھڑ دے ہو تے توجہ میرے وال کرے آجے۔ سماعت فرمانا میرے پیغمبر دا رویہ، میرے پیغمبر دا کردار کتنا اعلیٰ سی۔ او یار کی ہو گیا ساڈے اخلاق نو، کی ہو گیا ساڈے کردار نو، کی ہو گیا ساڈے رویہ نو؟ ساڈے کولوں ساڈی اولاد ہی محفوظ کوئی نہیں، ساڈے کولوں ساڈے بچے ہی محفوظ کوئی نہیں۔ ابا جی گھر آئے نے، بچے جناب پیٹیاں تھلے وڑ گئے نے، ابا جی گھر آئے نے، بیوی جناب دروازے پیچھے چھپ گئی ہے، پتہ نہیں کی ہو جانا ہے۔ انج دا کردار بنا جے میں میرے مصطفیٰ دا کردار سی، انج دا رویہ اپنا جے میں میرے مصطفیٰ دا رویہ سی، انج دا طریقہ اپنا جے میں میرے پاک پیغمبر دا طریقہ سی۔ اور سونے عام قرآن بھی تے گوائیاں دے رہے ہیں نا، والقلم وما يسطرون ما انت بنعمت ربك بمجنون وان لك لاجرا غير ممنون وانك لعلى خلق عظيم۔ اللہ نے میرے پیغمبر نو اخلاق دا پیکر بنایا، اللہ نے میرے پیغمبر نو اخلاق دا مالک بنا دیتا ہے۔ اللہ اللہ انج کہہ لو میرے پیغمبر نو اخلاق دا بادشاہ بنا لیا۔ میرے بھائی غور کرنا ذرا، میں بڑی کوشش کر رہا ہوں تو انو گل سمجھائی جائے لیکن تو آڈا سپیکر ساتھ نہیں دے رہا۔ چلو خیر، پھر کدی زندگی رہی تے موقع ملے آتے آوان گے۔ میرے پاک پیغمبر جناب محمد
کردار کتنا آلہ. مکیوں نکلے, آقا فرمایا طیف وال چلے جانے ہیں. طیف دیاں وادیاں چ جا کے میرے نبی نے, طیف دے اندر 3 بڑے بڑے سردار نے. کتنے بڑے بڑے سردار نے, تے تینوں ہی سکے برا نے. تے میرے نبی ایک کول گئے, انہوں جا کے آکھیا کہ میں رب دا نبی ہاں, اللہ نے رسول بنا کے بھیجے ہے, تے دعوت لے کے آیا, حق دا پیغام دینا. او بدبخت نہ سی, کہن لگا پہلی گل تے اے وے, میں تینوں رب دا نبی ماندا ہی نہیں, تے معاذ اللہ میں تیرے نال گل نہیں کرنا چاہندا. تے دوسرے کول گئے, میرے نبی نے جا کے دعوت دیتی. او کہن لگا اچھا تسی اللہ دے رسول ہوو گے, تے میں کعبۃ اللہ دا غلاف پکڑ لواں گا, تے اینو لیراں لیراں کر کے ٹکڑیاں چ تقسیم کر دیواں گا. توبہ اللہ میری توبہ, تانوں ہی اللہ نے نبی بنا کے بھیجنا سی. میرے آقا متھے وٹ نہیں پائے, آقا اگوں گالیاں نہیں کڈیاں, آقا برا بلا نہیں آکھیا. میرے نبی تیسرے کول چلے جاندے, شاید اے میری دعوت نو قبول کر لے, اے میری گل نو تسلیم کر لوے. اینے بدبختی دی انتہا ہی کر دیتی ہے, اس بے ایمان نے بدبختی دی انتہا کر دیتی ہے. اے کہن لگا تینوں ہی والا اللہ نے نبی بنا کے بھیجنا سی. توبہ اللہ میری توبہ, تینوں ہی اللہ نے اپنا رسول بنا کے بھیجنا سی. مکے اندر بڑے بڑے سردار بھی موجود سن, مکے اندر بڑے بڑے چودھری بھی موجود سن. اللہ نے کوئی نبی بنا کے بھیجنا ہوندا, مکیوں کوئی چودھری نبی بن کے آندا, مکیوں کوئی وڈیرا نبی بن کے آندا. اس ظالم نے بدبختی دی انتہا کر دیتی ہے. او وسطی سٹی بستی دے عباسیہ, گل ایتھوں تک ہی ہوندی تے کوئی گل نہیں سی. لیکن بے ایمان نے اپنے جناب طیف دیاں وادیاں دے اندروں بڑے بڑے اوباشاں نوں, بڑے بڑے بدماشاں نوں, نوجواناں نوں میرے نبی دے پیچھے لگا دیتا ہے. اس ظالم نے انہاں نوں حکم دے دیتا ہے, انہاں بے ایماناں چولیاں چ پتھر پائے نے, اے نال میرے پیغمبر نوں گالیاں کٹ دینے, نال میرے پیغمبر تے سنگ بازی کر دینے, نال میرے پیغمبر نوں پتھر پہ مار دینے. قصہ مختصر ہے, میرے پیغمبر بے ہوش ہو جاندے نے. میرے نبی دا غلام حضرت زید نال, انہیں جلدی دے نال آمنہ دے لال دے سر مبارک نو اٹھایا, اپنی گود دے اندر رکھیا. حالا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سر زید دی گود اندر, آسمانہ تو جبریل آ جاندے نے, نال پہاڑاں دا فرشتہ بھی آ جاندا ہے. میرے آقا دیاں اکھاں کھلیاں نا, میرے نبی نے ہوش سنبھالے آنا. آقا فرماندے نے جبریل میرے سامنے کھڑا ہے. جبریل کہہ رہے ہیں حضور اگر اجازتاں دو نا, اے پہاڑاں دا فرشتہ میرے نال کھڑا ہے, تواڈے کولوں اجازتاں پیا منگدا ہے. تسی آکھو نا اے طیف وادی دے اندر جڑے لوگ نے, میں پہاڑاں دے اندر انہاں نوں پیس کے سرما بنا دیواں, تے سونےاں میں اپنے نبی دے کردار تو قربان جاواں, میں اپنے نبی دے حوصلے تو قربان جاواں. میرے آقا فرماندے نے اللہم اہدی قومی فإنہم لا یہتدون. آقا فرماندے نے اے عرشاں والے مالکاں, اس قوم نو ہدایت نصیب فرما دے. یار کیوں نہ میرے پیارے پیغمبر دعاواں کر دے. قرآن جو کہہ رہے ہیں وَإِنَّكَ لَعَلَىٰ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. اللہ نے میرے پیغمبر نو اخلاق دا پیکر بنایا, اخلاق دا بادشاہ بنایا. آئیے آخری بات تے میرا سلام جے, رویے میرے حضور کے, میرے پیغمبر دا اخلاق کتنا اعلی, میرے پیغمبر دا کردار کتنا اعلی, میرے پیغمبر دا رویہ کتنا اعلی. گل ساری سونیا حوصلے دیے, گل ساری صبر دیے, گل ساری تحمل
عمل دیے نام میرے پاک پیغمبر جناب محمد ادھر توجہ میرے وال کرے آجے میرے نبی دیاں یارہ ایک چودری پھڑ کے لے آمدہ تے لے آکے نا مسجد نبوی دے تھامنال باندھ دیتا مسجد نبوی دے تھامنال بنیا تے آقا نو دسیا محبوب سونے ایک چودری پھڑ کے لے آئے تے انہوں تھامنال بنیا تے میرے پیغمبر نا اے چودری دا نام ہے سمامہ بن اسال سب کہو رضی اللہ تعالیٰ حالا مسلمان نہیں سنوئے تے پھاڑ کے لے آمدہ تے بنے تے جدوں چودری نو بنے میرے آقا فرمان دینے کیف الحال یا سمامہ سمامہ دس تیرا کی حالے ایک کہن لگا بان کے پوچھن ڈے ہو کھول کے پوچھو تو آنو دساں کی حالے تے میرے پاک پیغمبر خاموش نے میرے آقا نرمی ورتن ڈے نے اے سختی ورتن ڈے میرے آقا نرمی نال گال کرن ڈے نے اے غصے نال گال کرن ڈے میرے آقا فرمان دے نے کئی فل حالیا سماما اے کہن لگا اپنا چہرہ پرے لے جاؤ معاذ اللہ تو آڈے چہرے نالوں منوں کوئی برا چہرہ نہیں لگدا اے کہن لگا تو آڈے مدینے شہر دا جدوں میں نام سننا میرے سینے آگ لگ جام دیئے توبہ اللہ میری توبہ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ ایک دن حال چال پوچھے ایک کہن لگا اگر معاف کر دے وہ گے احسان دا بدلہ احسان ہے اگر قتل کر دے وہ گے تے سائیں بدلہ لین واسطے موجود نے میرے آقا فرمان دے نے دوسرے دن آئے آمینہ دے لال نے فرمایا کیف الحال یا سماما سماما دسنا تیرا کی حالے ایک کہن لگا بن کے پوچھن ڈے ہو ایدہ جواب اومین دا کوڑا کوڑا جوابے میرے آقا فرمان دینے سے ابھیو سن لو جڑا کوئی قیدی بن کے آمدہ کسے قیدی دا خانہ ابو بکر دے کرو آمدہ کسے قیدی دا خانہ عمر دے کرو آمدہ کسے قیدی دا خانہ عثمان دے کرو آمدہ کسے قیدی دا خانہ کسے سے ابھی دے کرو آمدہ کسے دا کسے سے ابھی کرو آمدہ اے میرے سے ابا سن لو سمامہ دا کھانا آئے گا تے میں رب دے نبی دے کر بچوں آئے گا صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر تیسرے دن گئے نام سمامہ دے اوئی کوڑے کوڑے بولنے میرے آقا فرماندے نے کھول دے رسیاں سمامہ نو چھڑ دے سمامہ دیاں رسیاں کھول دے تیسرے دن حضرت بیٹھے اکول نے تیسرے دن حضرت بیٹھے اکول نے او سمامہ تیرے کہ میں کوڑے جے بولنے ذرا اتاتے بیخم کیوں کیتی آئیم اکھیاں امبولنے اے شہر مدینہ جتھے رحمت غفار دی اے شہر مدینہ جتھے رحمت غفار دی چوک مدینے والی کالج ٹھار دی میرے پاک پیغمبر اینج صحابہ نال گلا باتا کے کر رہے نے آقا فرمان دے حکم دے دیتا یارانو حکم چھڑ دے او انون حکم دے دیتا یارانو اے جا کے تے ملے اپنے دوستان تے یارانو اے جا کے تے ملے اپنے دوستان تے یارانو میرے نبی فرمان دے نے چھڑ دے او سمامہ دیاں رسیاں کھول دے او یار کیوں نہ کھول دے قرآن جو کہہ رہے ہیں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ
قرآن گواہیاں دے رہا قرآن او مسجد عباسیہ اردا گرد تو آن والے شمع رسالت دیا پروانے اپنا میرے پیغمبر دا اخلاق بنا اپنا میرے آقا دا کردار بنا اپنا میرے پیغمبر دا رویہ اپنا لے سیرت میرے نبی دین سیرت جیسی بنا لے سونے او حضور جیسی سیرت بنا لے حضور جیسا چہرہ اپنا لے جدوں اینا یارہ نے کھول دیتا نام تے سماما نے مسجد دے اندروں دوڑ لگائیے حالاں بقیدہ قبرستان کراس نہیں کیتا ایک کھجوران دے سائے نیچے اے جا کے بیٹھ جاندے نے تے سوچاں جے پہ جاندے اندے سماما عجیب گل لے او سنرمی کر دارے ہیں تو سختی کر دارے ہیں چاہیدہ تے ایسی نام تو نرمی کر دا محمد سختی کر دا صلی اللہ علیہ وسلم سماما عجیب ہی معاملہ ہے حضرت سماما انج کھجوران دے سائے نیچے بیٹھ گیا اگر بندہ تعصب دی اینک اتار کے ویکھے نا خدا دی قسمیں پھر رولا رہی کوئی نہیں جاندا پھر جھگڑا رہی کوئی نہیں جاندا ساریاں لڑائیاں ختم ہو جاندیاں نے سارے فساد ختم ہو جاندے نے ہاں میرے مسلک اہل حدیث دی دعوت اے تے دعوت ہے نام میرے پیغمبر دے صحابہ دی دعوت اے تے دعوت سی نام جیڑی آج میری دعوت ہے آج میرا پیغام ہے جیڑا میں تسا احباب تک لے کے آیا خیر سماما درخت دے سائے نیچے بیٹھے انج کر کے سوچی پہ گیا کلئی گلاں پہ کر دے آندہ سماما عجیب گل لے ادھر جا کے میرے پاک پیغمبر دے کول چلا گیا باز نے لکھے اے کنویں دے کنارے تے بیٹھے سن ایتھوں غسل کیتا اللہ دے نبی کول چلے جام دینے مسجد نبوی کے اندر چلے جام دینے میرے پاک پیغمبر انج مسجد دے اندر تشریف فرمانے اللہ تو انو سارے انو مدینے دیاں حاضریاں نصیب فرما دے اللہ اکبر اللہ تو انو سارے انو مکے دیاں حاضریاں نصیب فرما دے قاری صاحب کہہ رہے سن کوئی شعر بھی سنا دینا واقعہ بات مدینے دی اور کیا شان مکے دی نام میں قربان جاوام اللہ تو انو بار بار مکے تے مدینے دیاں زیارتاں نصیب فرما دے فرمان دینے دن کولوں ود لوگوں رات ہے مکے دی دن کولوں ود لوگوں رات ہے مکے دی کدی جا کے ویکھو کہ آباد ہے مکے دی اچھی کہہ دے سبحان اللہ دن کولو ود لگتا تسی بے چسے لوگ جے دن کولو ود لوگوں رات ہے مکے دی کدی جا کے ویکھو کہ آباد ہے مکے دی دنیا تے لوگو شہر اور بھی بتھیرے نے دنیا تے لوگو شہر اور بھی بتھیرے نے پر تمہ پیاں مکے دیاں چار جو پھیرے نے پر تمہ پیاں مکے دیاں چار جو پھیرے نے جملہ بڑا پیارا جے سبحان اللہ دی اچھالا نہیں چاہی دیئے حرم دے جملہ تے بولیں دے حرم دے ویچ لوگوں حرم دے ویچ لوگوں زم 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 پانیے حرم دے ویچ لوگوں زم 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 پانیے سونے اس پانی دی عجیب کہانیے کہانی جے سونا وام نہیں بات مک سکے گی دن کولوں ود لوگو رات ہے مکے دی اللہ اکبر اللہ ایک اور بولے آتے طرف اٹھے آمدہ کوئی ایسا کرم کم مولا کوئی ایسا
کرم کما مولا پڑا ایک تے لاکھ بنا مولا کوئی ایسا کرم کما مولا پڑا ایک تے لاکھ بنا مولا ویزے لے کے خلیل دے ڈیرے دے لوکی آن دے نیچاروں جفیرے دے او ڈیو پیپسی کولے کس کام دے او ڈیو پیپسی کولے کس کام دے منگا ٹوٹیاں کولر زم زم دے اللہ اکبر اللہ بات دور نہ نکل جائے میرے پاک پیغمبر جناب محمد میرے نبی کو لایا تے بیٹھ گیا میرے نبی نے نگاہ نبوت اٹھائی ادھر توجہ میرے وال کرے آجے او نگاہ نبوت جڑی ابو بکر تے پئی تے صدیق بن گئے او نگاہ نبوت عمر تے پئی تے فاروق بن گئے او نگاہ نبوت عثمان تے پئی تے ذوالنورین بن گئے او نگاہ نبوت علی تے پئی تے حیدر کرار بن گئے او نگاہ نبوت میرے نبی دے صحابہ تے پئی آمینہ دے لال علیہ السلام طلحہ تے زبیر تے پئی صاحب تے سعید تے پئی عشرہ تے مبشرہ اندر شامل ہو گئے او نگاہ نبوت جیڑی 1,40,000 سے آبا تے پئی اے میرے نبی دے ساری زندگی واسطے غلام بن گئے اللہ اللہ اینج میرے نبی نے نگاہ نبوت اٹھائیے آقا فرماندے نے سماما خیر نلی آئے تینوں تے اساں آزاد کر دیتا سی سماما کہن لگا محبوب سونے آم رسیاں کھول دیتیاں جے پر دل قید کر لیا جے رسیاں کھول دیتیاں جے دلوں قید کر لیا جے فرمان لگا ہن کلمہ پڑھا دیو منوں کر لو مرید جی ہن کلمہ پڑھا دیو منوں کر لو مرید جی اللہ سچے دی من لوام سچی توحید جی اللہ سچے دی من لوام سچی توحید جی دلوں ہو گئی مینوں تائید جی محبوب سونے آم کلمہ پڑھا دیو میں مسلمان ہونا چاہنا تے سمامہ بن اسال نے کلمہ پڑھے آم اشہد اللہ الہ پڑھو پڑھو ذرا کلمہ پڑھ لو اشہد اللہ الہ الا اللہ کلمہ پڑھے آتے مسلمان ہوئے چاند دن گزرے نام کہنے لگا محبوب سونے آم اصل اندر گال ایمیں میں جدوں میں تو جا رہے آسان تو آڈے ساتھیاں پڑھ کے لے آم دیں انہاں سے آبا پڑھ کے لے آم دیں میں عمرہ کرنوا سے جا رہے آسان تے میں اجازت ہوئے عمرہ کر آمام میرے آقا فرماندے نے کوئی عرض نہیں ہن سماما مکے اندر چلا جاندے ایتھے جناب جا کے کعبۃ اللہ دے چکر پیا لگا رہے ہیں تے بڑے بڑے چودھری آئے نے بڑے بڑے جناب وڈیرے آئے نے کہن لگے سماما سانوں پتہ چلے تو ڈر دیاں مسلمان ہوئے سماما پتہ چلے ڈر دیا مسلمان ہویا سماما کہن لگے مسلمان میں ہویا ڈر دیا مسلمان نہیں ہویا کہن لگے نہیں تو ڈر دیا مسلمان ہویا سماما کہن لگے میں ڈر دیا نہیں ہویا مسلمان ہویا کہن لگے نہیں نہیں تو ڈر دیا مسلمان ہویا حضرت سماما کہن لگے چلو پھر کیڑا تے کیڑا ہی صحیح تسی آندے ہو ڈر دیا مسلمان ہویا تے مان لینے تے گل یاد رکھے جے چودھری سی نا اپنے علاقے یمامہ دے کہن لگے ہن گل یاد رکھے جے مکے اندر جننے بھی کھانا ہے دانا آندا ہے گلا آندا ہے سارا میرے علاقے چوں ہی آندا ہے ہن کھا کے دسیا جے پتر پھر پتہ چلے گا خیر وقت گزر گیا تے مکے دے حالات کچھ خراب ہو گئے مکے اندر قحط سالی آ گئی تے سماما نو بڑے بڑے چودھری ملے سماما چھڑ دے گسا کوئی دین مذہب تیرا اپنا مذہب ساڑھا اپنا مذہب کاروبار اندر والا کادی لڑائی ہے کاروبار اندر والا کادا جھگڑا ہے سماما گسا چھڑ دے تے سماما کہن لگا
او گل سن لو چودھریو توانو دانے ملن گے تے میرے محمد دیاں جتیاں چوئی ملن گے صلی اللہ علیہ وسلم میرے نبی دیاں جتیاں چوئی ملن گے ادھر جناب مکے والے سلام مشورہ پہ کر دینے اللہ دے نبی کو چلیے ایک بولے کہن لگا کیڑے مونل جاؤ گے رات دیاں تاریخیاں اندر مکہ چھڈن تے مجبور کیتا سی جے ایک اور سے آنا بندہ بیٹھا سی ایک کہن لگا یار او چنگا ایڈا وے تسی ایک رکا ہی لکھ دے او توانوں پھر بھی معاف کر دے گا معاف کیوں نہ کردا قرآن جو کہہ رہے ہیں وَإِنَّكَ لَعَلَىٰ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ تے میرے آقا دے کول خط بھیجیا میرے نبی نے انہاں نو جواب دین دی بجائے سماما نو خط بھیجیا کہ سماما کوئی گل نہیں انہاں بڑا تنگ کیتا ہے بڑا ستایا ہے پر ہے میرے دادکے نے کوئی گل نہیں معاف کر دے وما ارسلناکا الا رحمت للعالمین میرے پیغمبر نو اللہ نے تمام جہانہ واسطے رحمت للعالمین بنا کے بھیجے ہیں اللہ کو دعا ہے کہ جو سنیا سنایا اللہ کتاب و سنت دے مطابق عمل کرن دی توفیق